موجود ہے، اج دا کلمہ پڑھن والا بھی موجود ہے، اج دا نبی دا نام لین والا بھی موجود ہے، اب جدا عاشق رسول بھی موجود ہے۔ ادھر نبی پاک دا کلمہ بھی پڑھی جاندا وے، رب رب بھی کری جاندا وے، تے نواں مکان بناؤن تو بعد ہانڈی مودی مار کے اوتے رکھیے۔ اج دا مسلمان بھی موجود ہے، گڈی نویں لئیے، ٹوٹا چھتر بن چھڑیا وے، او کی گل ہے جی اے مکان تے ہانڈی مودی اس لیے رکھیے اے دی حفاظت ہوئے گی، نظر بد نہیں لگے گی۔ جناب گڈی دے کے ٹوٹا چھتر اس لیے بنے ہیں اے حفاظت ہوئے گی، اے ایکسیڈنٹ نہیں ہوئے گا۔ اج دا مسلمان ہے نا، اور رب کائنات دی قسم ہے، او جیڑا رب تینو ماں دے شکم دے اندر 9 ماہ تیری حفاظت کرن تے قادر ہے، اور رب تیرے مکانوں دی حفاظت کرن تے بھی قادر ہے۔ جیڑا رب جناب حضرت ابراہیم علیہ السلام نو آگ چو بچاؤن تے قادر ہے، جناب موسیٰ علیہ السلام نو پانی چو بچاؤن تو قادر ہے، اور رب تیری گڈی نو حادثات تو بچاؤن تے بھی قادر ہے۔ اج دا مسلمان ہے، گال چ تویز لٹکائے نے، باواں تے تصویر بننے نے، ہتھاں چ کڑے پائے نے، چھلے پائے نے، کی ہے جی جن دیر تویز رہے گا بیماری نہیں آئے گے، جن دیر تاگے رہن گے بیماری نہیں آن گے، چھلے تے کڑے پالے نے شفا ملے گے۔ اور رب اکبر دی قسم ہے شفا نہیں مل سکتی۔ میرے نبی علیہ السلام نے فرمایا وے انہاں چھلیاں کڑیاں دی وجہ تو صحت ملدی نہیں، بلکہ او بیماری در اضافہ کر دینے۔ او یاران اپنا انداز سے بدل لینا، اپنا طریقہ دے بدل لینا۔ تویزاں دے اندر شفا کوئی نہیں، تاگیاں دے اندر شفا کوئی نہیں، چھلیاں کڑیاں دے اندر شفا کوئی نہیں۔ اپنا ایمان مضبوط کر لے، تو اپنا ایمان تویز تے تو بنا لے، جد تک تیرے گال چ تویز رہے گا تینوں بیماری نہیں آئے گی۔ اور تو اپنا ایمان چھلیاں تے کڑیاں تے بنا لے، جب تک چھلے تے کڑے ہونگے بواسیر نہیں ہوئے گی، بخار نہیں ہوئے گا۔ اگر تو اے توکل رب دے کیتا ہوندا، اے بھروسہ رب دے کیتا ہوندا نا، تے نبی پاک علیہ السلام فرماندے نے ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التی کنتم توعدون۔ اور یار بیماری آئی ہے تے تیرا عقیدہ ہونا چاہیے وے، صحت میرے اللہ نے دینی ہے۔ یار مشکلہ آیا نے تیرا عقیدہ ہونا چاہیے وے، مشکلہ میرے اللہ نے حل کرنیاں نے، آفتہ آئیاں نے تیرا عقیدہ ہونا چاہیے وے۔ آفتہ نو دور کرے گا تے میرا اللہ کرے گا، اور جدو تیرا اللہ تے توکل مضبوط ہو جائے گا اللہ تیرے عمل دی قدر کر دینے۔ تے قدر پھر پتہ کیویں ہونی ہے؟ نبی پاک علیہ السلام فرماندے نے اللہ آسمان تو فرشتے نازل کرنگے تیرے واسطے رحمتیاں دعاواں کرنگے، تے اللہ تینو جنت دا وارث بنا دینگے۔ رب تے توکل ہونا چاہیے، رب تے بھروسہ ہونا چاہیے وے۔ اوے بندے نو یقین نہ ہونا چاہیے وے کہ جناب کوئی کچھ بھی ہو جائے، دشمن سر تے بھی آ جائے نا، جویں نبی علیہ السلام نے جناب حضرت صدیق اکبر رضی اللہ عنہ فرمایا سی نا لا تحزن ان اللہ معنا، پیارے صدیق جی پریشان نہ ہو، اللہ ساڈے نال ہے۔ انہوں توکل کیا جاندا وے، اللہ تے یقین ایسا ہونا چاہیے وے۔ اللہ جی کیا کوئی لوگ ایسے بھی نے جنہ نے تیرے نال پیار کیتا وے، جنہ نے تینوں اپنا ملجا ماوا منیا وے، اونا دی کی مثال دیجئے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا ہے، اللہ فرماتے نے اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون۔ نبی پاک علیہ السلام دے صحابہ ایسے نے جنہ نے توکل کیتا وے اللہ تے کیتا وے، جنہ نے بھروسہ رکھیا وے تے اللہ دی ذات تے رکھیا وے، جنہ نے ایمان رکھیا وے اللہ رب العالمین تے پختہ ایمان رکھیا وے۔ حالات بدلے، دن بدلے، لیکن انہاں دا انداز نہیں بدلے ہے۔ اور مارا بھی کھادیاں نے پر اللہ دا در نہیں چھڑے ہے۔ اور ظالمہ بے ایمانہ نے نبی پاک علیہ السلام دے صحابہ دے ظلم بھی کیتے نے پر اللہ دا در نہیں چھڑے ہے۔ انہاں بے ایمانہ نے نبی علیہ السلام دے صحابہ نو ہجرت کرن دے مجبور بھی کیتا وے پر رب دا در نہیں چھڑے
وڈیا ہے مصیبت آیا نے تے توکل رب تے پریشانیاں آیا نے تے توکل رب تے آفت آیا نے تے توکل رب تے اور جنگ چ گئے نا اگے دشمن زیادہ ہوئے تے توکل پھر بھی رب تے کیتا ہے تے سارے کہندے نے سارے عمل کردے نے اور نبی اسلام دے صحابہ نے اللہ تے بھروسہ رکھ کے یقین رکھ کے اللہ دے رستے تے جانا بھی دتیاں نے مال بھی دیتا وے بچے بھی قربان کیتے نے سر تے کفن بن کے میدان چ بھی نکلے نے کیوں اس وجہ تو یبتغون فضلا من اللہ ورضوانا اللہ نو راضی کرن واسطے